السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ بابا جی، کی حال اے؟ چنگے آں۔ بابا جی، اپنا ناں کی اے؟ میرا نام محمد بشیر اے۔ محمد بشیر، قوم کی اے؟ راجپوت۔ اچھا، تے اپنے والد دا کی ناں اے؟ غلام محمد۔ غلام محمد، اچی بول۔ ہاں۔ تے دادے دا؟ روڑے خاں۔ روڑے خاں؟ ہاں۔ تے کنے بھرا سن روڑے خاں ہوری دادے؟ تن۔ تن بھرا سن۔ دوسریاں دا کی ناں سی؟ وچلے دا بورا سی، اوہ توں چھوٹا جھنڈے خاں۔ اچھا۔ جھنڈے خاں۔ اچھا۔ اچھا بابا جی، تہانوں گل کرنی اے پچھلی ہندوستان دی۔ ہاں۔ تسی ہندوستان چ کڈے کو سو؟ پتہ تے کوئی نہیں گا کنے کو سالاں دا۔ یعنی 12، 14، 15 سالاں دے ہونے ہو؟ آہو، اینا ہے سی، مینوں سارا پتہ سی ہندوستان دا۔ سارا پتہ تہانوں، ہوش اے ساری؟ پنڈاں پُنڈاں دا وی سارا۔ اچھا، ساری ہوش اے؟ ہاں۔ تے اوتھے اپنا پنڈ کیہڑا سی؟ سنگت پورہ۔ سنگت پورہ؟ ہاں۔ ایہہ ضلع کیہڑا سی؟ امبرسر۔ اچھا۔ تے سنگت پورے دے دوالے دوالے پنڈ کیہڑے سن بابا جی؟ پنڈ ہیگے سی کوٹلا۔ ہاں۔ اگے اپنا جھرہیڑ۔ جھرہیڑ؟ ہاں۔ اچھا۔ اگے فیر مطلب آ وی پتلی۔ پتلی؟ ہاں۔ اچھا۔ اوہدے نال فیر اگے نظام پورہ۔ نظام پورہ۔ ہاں، فیر نقشی ننگل۔ نقشی ننگل؟ ہاں۔ اچھا۔ فیر اگے کھتراں۔ کی؟ کھتراں۔ کھتراں۔ کھتراواں، کھتراں۔ اچھا۔ پنڈ دا ناں ای کہ فیر یعنی ایہہ دوالے دوالے تہاڈے پنڈ دے نیڑے سن، ہیں؟ ہاں، فیر اگے پنڈ مجھو پورہ، چیتن پورہ۔ اچھا۔ نیت پورہ۔ نیت پورہ، اچھا۔ اگے فیر پنڈ اک بیڑ۔ اچھا۔ اگے ختم۔ اچھا بابا جی، مینوں ایہہ دسو وی تہاڈے پنڈ چ سارے مسلمان سن کہ سکھ سردار وی ہیگے سن؟ سکھ وی اونے سی، مسلمان وی اونے، مسلمان۔ تھوڑا جیہا اچی بول۔ پتیاں، آپو اپنیاں پتیاں سی۔ اچھا۔ مسلماناں دی پتی بھاری سی۔ نہیں، کنے لمبردار سن تہاڈے پنڈ دے؟ ہیں؟ تہاڈے پنڈ دے لمبردار کنے سن؟ لمبردار تے میرا خیال کرے دو سی کہ تن سی بس، میرے یاد نہیں کوئی وی۔ اچھا، یعنی اک پتی مسلماناں دی سی؟ آہو، پتیاں سی۔ وڈی پتی؟ ہاں۔ تے اک پتی اوہناں دی سی، کیہ لگدا؟ سکھاں دی۔ سکھاں دی۔ ہندو تے کھتری ایہہ اکٹھے سی۔ اچھا۔ عیسائیاں دی وکھری سی۔ عیسائیاں دی وکھری سی؟ ہاں۔ عیسائی وی آئے سن تہاڈے پنڈ چ؟ ہاں۔ اچھا، ہور ہندو؟ بس ہندو، فیر ہندو وی ہیگے سی تے۔ تھوڑے سی کہ زیادہ؟ واہوا سی ہندو۔ اچھا۔ تے تہانوں کوئی یاد ہووے اپنے پنڈ دے کھوہ کھاہ وی ہونے نیں، ناں اوہناں دے کوئی یاد نیں؟ دوالے کھوہ ہے سن کوئی؟ جیویں ایتھے ایمے والا اپنا پنڈ دے وچ نصیرے والا، انج کھوہ ہیگے سن؟ واہ، کھوہ تے ہے سی، ہن ڈیریاں دے نہیں ناں یاد رہے نیں۔ اچھا۔ کہڑے؟ ہاں۔ اودھر تے کھوہ دے چار چفیرے ای ہوندے سی۔ چار چفیرے ہوندے سی؟ ہاں، ایتھے وی چار چفیرے سی۔ آہو۔ تے اوتھے سنیا تسی بھلوانی شلوانی کردے رہے، گھلدے سو؟ آہو جی، آپو اپنے جٹاں نال۔ گھلدے سو اوتھے؟ ہاں۔ تے اوتھے کوئی اپنے کوئی یار بیلیاں دے کوئی ناں آؤندے نیں، جیہڑے مسلمان یا سکھ جیہڑے وی ہن، کوئی یار بیلی جنہاں نال گھلدے گھلدے سو؟ مسلمان اپنے آپ پتی دے سی، جیہڑے ہوندے سی، پتیاں جو سی۔ ہاں۔ آپو اپنیاں پتیاں دے وچ ہوندے سی، ناں یاد کوئی نہیں تے کوئی، اوہ تے سارے ایتھے آئے تے ایتھوں ای سارے ٹر ٹر گئے، مر کھپ گئے، کوئی ٹر گئے۔ تے سکھ سردار کوئی نہیں سی کوئی اپنا بیلی؟ ہیں؟ سکھ سردار نہیں سی کوئی بیلی آ؟ اوہ تاں منڈے بتھیرے اپنے ہانی ہے سی یار۔ اوہی کہنا، جیہڑے ہانی سی، اوہناں دے ناں ای پچھن ڈئے نا۔ ہاں، اک منڈا سی اوہ دھیر خاں۔ دھیر خاں؟ دھیر سیوں، اوہناں دے ناں سیوں لگدا سی۔ ہور؟ تے اک ناں سی بھوپا۔ بھوپا؟ ہاں۔ کہ بھوپا؟ بھوپا۔ اچھا۔ تے اک ارجن۔ ارجن؟ ہاں۔ اچھا۔ سکھ سی۔ اچھا۔ اوہ وڈے سی۔ اچھا۔ تے فیر بھرا سی اوہ تن چار سی، اوہ ساریاں دے وچوں بھل وی گئے۔ نہیں، کوئی نامی گرامی جیہڑا بھلوان سی اوتھے دا، کوئی ناں جیہدا مشہور ہووے، سکھ ہووے یا مسلمان ہووے؟ نہیں، یاد دے وچ یاد نہیں رہیا۔ ایویں جھوٹ، کتھے کدھر دا کدھر کی وجنا ہوندا۔ اچھا۔ تے اوتھے اپنا جدوں رہندے سی تسی ہندوستان دے وچ، ہاں۔ سنگت پورے پنڈ دے وچ کوئی لڑائی جھگڑا سکھاں نال ہوندا سی؟ بس ایویں تھوڑا باڑا ہو جاندا سی، ایڈا کوئی وڈا ویر نہیں، ساڈے پنڈ چ ویر کوئی نہیں سی۔ اچھا۔ جدوں اجاڑے پئے، اودوں سکھاں سکھاں دا ہی ویر پیا سی۔ نہیں، جدوں اجاڑے پئے نیں، ہاں۔ تہانوں کیویں پتا لگا بئی پاکستان جانا، یا مثال طور تے کدوں تسی نکلے اوتھوں؟ اوہ جدوں پتا لگ گیا، فیر جھنڈے پھڑے سی، جیہڑے مسلماناں دے کھلوتے سی ووٹاں تے، ہاں۔ اوہ وی پئے پھردے سی پنڈاں تھاواں تے۔ اچھا۔ سکھ وی، سکھ زیادہ فیر سی۔ صحیح۔ نہیں تے کنے کو وجے نکلے اپنے پنڈوں فیر تسی؟ پنڈوں تے اسی حساب دے نکلے ساں، دن ڈھلے نال۔ دن ڈبے نال؟ ہاں، باہر پہ کیمپ لگا، کیمپ چ چلے گئے۔ نہیں، عصر دے ٹائم نکلے ہو؟ ہیں؟ عصر دے ٹائم کہ عصر توں پہلاں؟ ہاں، عصر دے ٹائم نال، پہلے نال۔ اچھا، اوتھوں نکل کے کتھے گئے؟ لاگے کیمپ لگا سی نا، سارے اوتھے ہی اکٹھے ہوندے جاندے سی۔ اوہ کیہڑا، کتھے، کیہڑی جگہ لگا سی کیمپ؟ اوہ وی اپنی حد دے وچ ہی سی۔ ناں نہیں ہوندا اس پنڈ دا یا شہر دا؟ پنڈ تے لاگے فیر ساڈا ہی لگدا سی، اونا کی اگے نیت پورہ پنڈ سی، اوہ لگدا سی۔ نہیں، نیت پورے توں اگے سی اوہ کیمپ جیہڑا لگا سی؟ تے اوہ دو تناں پنڈاں دے وچکارے آ جاندا سی۔ اچھا۔ اس طرح کر کے۔ اچھا، جدوں پنڈوں نکلے ہو تسی، ہاں۔ اودوں کوئی لڑائی جھگڑا نہیں ہویا، کسے نے تہانوں ڈکیا ہووے، کسے نے ماریا ہووے؟ سانوں کوئی نہیں ہویا نکلیا، باقی ہور ساڈے سارے پنڈ ناگا چار چفیرا چگ لیا سی۔ اچھا۔ کلا ہی پنڈ ساڈا رہ گیا سی۔ اچھا، ایہہ دوسرے پنڈ سارے ٹر گئے سن پہلاں؟ یا لاگے ساڈے پنڈ سی اک ماچھی ننگل۔ اچھا۔ اوہ ساڈی بتی اکو جیہی نیڑے ہی لگدی سی۔ ہاں۔ اوہ اوہناں نوں جس ویلے دن دا کوئی عصر دا ویلا جیسا پیا۔ ہاں۔ اوتھے فیر مطلب ایہہ آ کوئی بھج بھج گئے، کوئی نسے بھجے۔ اگے فیر اوہ وی کیمپ چوں نکل گئے۔ اچھا۔ اگوں فیر کجھ ساڈے پنڈوں وی چلے گئے تھوڑے جیہے گھر، باقی فیر دنے گئے نیں۔ اچھا، دنے گئے نیں باقی؟ ہاں، فیر جیہڑے ویلا ہو گئے۔ اچھا، اپنے پنڈوں نکلے، کیمپ چ چلے گئے؟ ہاں۔ تے کیمپ چ فیر کدھر نوں گئے؟ کیمپ چوں اوتھوں چلے گئے آ، پنڈ ناگ سی، مجیٹھہ سی تھانہ۔ ناگ؟ ہاں، پنڈ ناگ سی، مجیٹھہ تھانہ سی، سدھا اوتھے وی لوکی جاندے آؤندے ہوندے سی تھانے چ۔ اچھا۔ اوہ اینا سی بئی جنا ایتھوں اپنا ڈوگراں والا لا لا۔ اچھا، ڈوگراں والا لا لا۔ ہاں۔ تے کیمپ چ کنے دن رہے ہو؟ کیمپ دے وچ ایہہ 4، 5، 6 دن تے ایتھے اپنے پنڈ دی حد چ رہے آں۔ اچھا۔ تے اوہ جنا چر مسلمانی ملٹری نہیں آئی، اونا چر نہیں اٹھے۔ اچھا۔ اوہ آئے نیں تے فیر اٹھ گئے تے فیر پنڈ ناگ جتھے بڑا وڈا پنڈ سی، ناگ تے شریف پورہ۔ ٹھیک ہو گیا۔ ایہہ مسلماناں دے امبرسر دے وچ پنڈ جیہڑے سی نا مشہور وڈے سی، وڈے سی۔ تھوڑا جیہا بابا تے ہیگے مسلماناں دے۔ اچھا۔ ہور باقی۔ اچھا، ناگ پورے توں فیر ناگ پورے کنی دیر رہے؟ اوتھے رہے اسی کوئی 8 دن۔ 8 دن؟ ہاں۔ اوتھے وی کیمپ سی؟ کوئی وی نہیں، اوتھے کیمپ سی، سارا اکٹھے کیمپ اوتھے ہی ہو گئے سی۔ اچھا۔ جیہڑے ساڈے چفیرے دے سی نا، ایہہ تے سارے ساڈے پنڈ دے وچ آ گئے نا سارے۔ ہاں۔ ایہہ تاں فیر سارے ہی اٹھے آ تے فیر اوتھے ناگ پنڈ جیہڑا نا، اوہ روڈ دے اتے سی پکے تے۔ اچھا، جدوں تسی گھروں نکلے بابا جی، اپنیاں جیہڑا سامان سمون سی، اپنیاں منجیاں، بسترے، اراں پراں، کچھ شے لئی سی اوتھوں؟ جدوں پنڈ لگ گیا، فیر کیمپ سی نا، ہاں۔ اودوں تے کوئی کئیاں منجیاں منجیاں چک لیاندیاں نا۔ اچھا، دانا پھکا؟ دانا پھکا تھوڑا تھوڑا چک لیاندا تے اوہ بس کھاندے پیندے رہے۔ اچھا۔ اوتھوں فیر کیمپ جدوں اوتھوں اجڑ گیا، ہاں۔ اگے آن کے لگا، اوتھوں فیر اسی رہے آں 3-4 دن۔ اچھا۔ 4 دن دے توں فیر آئیاں نیں گڈی آئی آ۔ اچھا۔ ریل۔ اچھا۔ دو گڈیاں گنڈھیاں۔ ہاں۔ تے اوہناں نوں، اوہ مائی اوے اتھوں تک دوئیں نوشہرے تک وڑ گئیاں۔ اوہ فیر دنیا جیہڑی سی، سب علاقے دی دنیا سی۔ ہاں۔ تے اوہ سارے لین دے ٹیشن جیہڑا بھریا پیا سی، اودھر وی، اودھر وی۔ چڑھ کے جی بھج گئے، کوئی نال باہرلے پاسے لمکیا، کوئی کدھرے۔ گڈی دے، ٹرین دے؟ گڈیاں دے، تے ساڈے آئیاں نیں بساں۔ اوہدے بساں وی مائی آویاں، ٹیو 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 جڈیاں ہوندیاں سی۔ اچھا۔ تے اگ نال چلدیاں ہوندیاں سی، کولے نال۔ کولے دی اگ نال؟ کولا مگروں دے چاچی ہوندی سی، کولا دی گرمائی آؤندی، فیر چلدا تا سی۔ اچھا۔ اوہ گڈیاں آئیاں نیں، پتہ نہیں بئی گنتی دی کتھے آ۔ اینا ہووے بئی ایتھوں لگ کے تے نوشہرے تک اگڑ پچھڑ سی اوہناں دی۔ اچھا۔ لمبائی۔ اچھا۔ آئی آن کے ساڈے اوپر گانہہ لنگھدے گئے نیں۔ اچھا۔ لوکی تیار پئی، ایہہ تے پراں اگانہہ چلے گئے نیں۔ ہاں۔ اوہ دسیا کسے نے نہیں گا۔ اودھروں فیر ایہہ جیہڑیاں نا اگانہہ لنگھ گئیاں نیں نا، ہاں۔ پوریاں کے فیر اگلیاں فیر پرتیاں پچھاں نوں۔ اچھا۔ اوہ فیر آن کے تے اک پتہ جتھے تک اگلا سرا سی، اوتھوں لگ کے تے پچھلے سرے تک کھلو گئیاں۔ ہاں۔ پے گئی دنیا اتے، بھج گئے فٹافٹ۔ اچھا۔ سڑک دے اتے نال ہی تے اسیں وی نال ہی ساں، لوکی وی۔ آن کے جس ویلے کھلوتی آ، سامان پہلے کجھ لے۔ اچھا۔ کئیاں دے نہیں ہو سکیا، اوہ ایہہ لگو کتے لین گئے نیں، ایہہ سانوں نہیں گھلنا۔ اودھر اوہ گڈی ریل لگ گئی، اودھر دے پاسے اوہدے جیہڑے وچ کائے سی نا، اوہ رہ گئے۔ دو پاسا جیہڑا سی نا، لدیا گیا۔ ادھ وچلا رہ گیا۔ جیہڑے لاگے لاگے سی اوہ تے چڑھ گئے۔ آن سٹیا بھائی سانوں وی لاہور۔ سدھے لاہور؟ ہاں۔ راہ چ کتے کوئی لڑائی جھگڑا کسے نال کوئی نہیں ہویا؟ نہیں۔ بالکل۔ نال فوج سی۔ نہیں، راہ چ کوئی مار کٹائی، تساں کوئی قتل غارت ویکھی ہووے، کوئی بندہ؟ کوئی نہیں جی، ایویں آپ جھوٹ مارنا، ساڈے سامنے کوئی نہیں ہوئی۔ اچھا، سارے صحیح سلامت آ۔ ایہہ فیر جیہڑی گڈی ایدھر نوں آئی ہے نا، ڈیرے نوں۔ ڈیرے نوں، اچھا۔ اوتھے اوہناں دی قتل عام ہوئی ہے، جیہڑے اودھر گئے، اسیں تے لاہور نوں گئے آں نا۔ اچھا۔ اوتھے فیر خبراں تے فیر چلدیاں سی نا بئی لاہور گڈی ڈکی آ۔ ہاں۔ ایتھے فیر اپنا ایدھروں گڈی فیر ایدھروں وی ڈک لیندے سی، اوہناں دیاں وی۔ اچھا۔ ایہہ فیر وعدہ ہویا سی ایہناں دا بئی دو گڈیاں ساڈیاں جان، ہاں۔ تے اک اوہناں دی آوے۔ اچھا۔ جو مسلمان زیادہ سی۔ اچھا۔ ایہہ فیر اس طرح ہویا۔ ایہہ فیر ایہناں نے اوتھوں اسیں اس لئی لاہور آ گئے آں۔ ہاں۔ میاں میر دی چھاؤنی چ۔ اچھا۔ اوتھے تے بھائی جی جدوں آئے آ، اودوں تے ذرا کو ویہل ہی سی۔ اوہ لاگے لاگے دے ہی سی۔ جدوں آ گیا بھائی، اوتھے تے کڑک چڑھ گیا۔ اینی دنیا، کتے نہ موتر نوں تھاں، نہ کتے بہن نوں تھاں۔ اچھا۔ وقت نوں پھڑے گئے۔ اچھا۔ اودھروں بھکھے۔ چلو جی، بیٹھے رہے۔ جدوں کسے نوں پیشاب ہویا، کسے نہیں ویکھیا بئی زنانی ہے لاگے یا کسے نے، چلن دے۔ زنانیاں کی بیٹھیاں۔ زنانیاں نوں کی ہویا؟ زنانیاں نے وی ہن بہنا تے ہوندا ہی سی نا، اوہناں وی پیشاب شوب چ۔ ہاں، ظاہر ہے۔ اوتھے فیر پردہ کوئی نہیں رہ گیا۔ اچھا۔ اوتھوں فیر نا تیسرے دن نا، اسیں اک دن وچ رہے۔ ہاں۔ تے باہر فیر اسیں گئے، دو تن منڈے، بئی کتے بالن لیائیے۔ اچھا۔ تے کوئی راشن پانی اپنا پکائیے۔ ہاں۔ اوہ ودھیا سی نا جیہڑا کول، ہاں، ہاں۔ ایتھوں۔ اوتھوں تے جدھر گئے آ، اودھر دو ٹرک آئے روٹیاں دے۔ اچھا۔ اوتھوں تے بھائی لاگے جتھے کھلوتے سی، دنیا بڑی سی۔ اینج پے گئی، ٹٹ گئے۔ اچھا۔ تھبیاں دے تھبے چک گئے۔ جیہڑیاں جیہڑیاں چکیاں، فیر اوہناں نے آکھیا، "او بھائی، ایہنوں گوایو نہ تے ایہناں نوں ایہہ نہ کہو بئی اسیں ایہناں نوں سانبھ چھڈیے۔ دوجیاں نوں جنہاں نوں نہیں لبھیاں، اوہناں نوں وی دیو۔" اچھا۔ اوہناں اعلان کیتا۔ اوہناں نے آکھیا کہ مگر تسیں ایہناں نوں ونڈو تے روٹی پک رہی آ پچھوں بڑی ساری۔ اچھا۔ تے پکدی تے کوئی وی نئیں سی نا، اوہناں نے آکھیا بئی ہن کھوہن نہ لوکاں توں آوے، دھکے شاہی نہ کرن۔ اچھا۔ چلو جی، اوہ رات تے لنگھ گئی۔ دنے فیر اسیں تن چار منڈے پہاڑلے پاسے نوں نا نکلے۔ ہاں۔ بئی پنڈاں نوں چل گئے یار، کوئی بالن لیائیے۔ ہاں۔ تے روٹی تے اپنی پکائیے۔ اچھا۔ لاگے ای اک پنڈ سی، خورے ناں تاں میرے یاد نئیں۔ اوہ مطلب اوتھے لاگے گئے تے اگے بوہڑ دی چھاویں بڑھیا چرخے کتن ڈئی آ۔ تہاڈی بھین نوں ایہہ ہوئے سی بندا اے، تسیں تانیاں لا کے بیٹھے او۔ اوہ بڑھیاں کون سن؟ اوہ مسلمانیاں سی گے۔ ایتھوں دی؟ اوہ بسندیاں۔ بسندے، اچھا۔ آہو، جیہڑے اودھر ایدھر بیٹھے سی۔ اچھا۔ اساں اوہناں نوں آکھیا بئی سانوں انج کرو بئی اسیں بھکھے آں کل دے وی۔ ہاں۔ تے کوئی شے نئیں، رات اسیں ایتھے لاہور آئے آں۔ ہاں۔ نکے نکے بس سانوں کوئی بالن بولن دیو۔ اوہ مائی ہووے کٹی، ایتھے تہاڈے لئی پتھ کے رکھی آ۔ اچھا۔ کوئی بالن بولن نئیں۔ کوئی بالن بولن نئیں۔ ہاں، کتھوں آ کے جا وگدے ہو گا۔ اچھا۔ تہاڈا بیڑا ترے، سانوں تے کھلون ای نئیں دتا۔ ہاں۔ اودوں فیر اگانہہ لنگھے، اک جھگی جیہی سی، درختاں دی بڑی۔ اچھا۔ ہر بوٹے تے اسیں لگے، اسیں تے بھائی اوتھے جنہاں تے کوئی ٹہن سکا سی، اوہ چڑھ کے لاہیا، کوئی کیتا۔ اسیں تن چار جنے آں بھائی جی، کجھ کلر جیہے چ گوہے چ کر کر کے پنڈاں بنھ کے لے گئے۔ اچھا۔ جا کے جس ویلے لے گئے آ تے اوہ بھئی، اوہ ساڈیاں نے وی آٹے گنھ کے بیٹھیاں سی۔ ہاں۔ لو جی، فیر اساں اوہناں نے دھر کے دو دو چلھا، دو دو ٹب مار کے تے چلھا جیہا تھلے بنا کے۔ اچھا۔ دو چودھر اتے مار اوہنے رکھ کے تے دھر دتے پئی توے۔ ہن بالن تے ہیگا وی، اوہ فیر لاگے جیہڑے ہور وی سی۔ ہاں۔ تے جیہڑے ساڈے دعا سلام والے سی، اوہ تے فیر تینوں پتہ ای اے نا ہوندا ای اے، ذرا زیادہ لحاظ ہوندا۔ ہاں۔ اوہ فیر اپنے جیہڑے پنڈ دے سی، ایہناں نوں فیر بھائی جی ونڈیا ونڈیا۔ اچھا۔ اوہ فیر ہور وی لاگے اوہناں نوں، فیر جیہڑے جیہڑے فیر پکاؤن لگے نا۔ اچھا۔ اوہ فیر نال لگ گئے، توں وی تے کوئی دو تھپ لئیاں، دوجے وی تھپ لئیاں چلدے تے۔ ہاں۔ اوہ بھئی اسیں جنے کو سی، اینے کو دا گزارا بن گیا۔ اچھا۔ کھو کھا کے کجھ اٹھا کے۔ اچھا۔ اگوں فیر بھائی جی اوہ رات دے لنگھ گئی۔ ہاں۔ تے سویرے بانگ والے اعلان ہو گیا۔ اچھا۔ بھئی جیہڑا کیمپ دی شفٹ ہون لگی آ۔ ہاں۔ جیہڑے لوک نیں، جیہڑے رات آئے، پہلوں آئے نیں، ہاں۔ اوہ اپنے بیڑی بستر بنھ لیو۔ ہاں۔ شیخوپورے۔ اچھا۔ اوہ جی بھائی فیر شیخوپورے نوں بہہ گئے۔ اوتھوں بھکھ پاکے۔ شیخوپورے فیر آن کچہریاں دے وچ سٹے۔ شیخوپورے آ گئے کچہریاں؟ شیخوپورے۔ اچھا۔ اوتھے بھائی وچ اوتھے تمبو شمبو لگ گئے، اوہ کوارٹر شوارٹر، ہاں۔ اورا پرا۔ رکھ بڑا سی۔ اچھا۔ وچ کجھ رکھ دے اتوں سکے، کوئی کس طرح۔ ہاں۔ چڑھ گئے بھائی اسیں اتے فیر۔ اچھا۔ لاہ لاہ کے سٹی گئے، پھڑے گئے اوتھوں ای۔ بالن۔ ہاں۔ اوہ لاہ لاہ کے کھوہ فیر بھائی جی روٹیاں کھل کے پکائیاں کہ جنے آئے سن۔ اچھا۔ ایہہ تے کجے گئے۔ تھوڑا جیہا دیڑیا، گڈی آ گئی۔ اچھا۔ ایدھروں سکھاں دی۔ سکھاں دی گڈی آ گئی؟ ہاں، چوڑکانے ایہناں دا کیمپ سی لگا ایدھر۔ اچھا۔ اوہ کیمپ جے ایتھے آن گے تے جس نے ایتھے ڈک لیا۔ ڈک لیا اوہناں نوں؟ آہو۔ سکھاں دی گڈی نوں؟ نئیں جی، سکھاں دا۔ ہاں؟ اوہ وی سکھ ہندو رلے ملے سیگے۔ اچھا۔ اوہ ڈک لیا ایتھوں، فوج نے ڈک دتا۔ اودھروں ڈیرے ایہناں نے گڈی جاندی فیر ڈکی سی۔ ہاں۔ اوتھے اوہ گڈی دی خبر آؤندی سی، بڑا خطرہ اوہنوں۔ ہاں۔ بہت ای خطرہ اے۔ ایدھروں وی گڈی فیر چلی گئی۔ ایہہ فیر معاہدہ ہویا سی بھئی دو گڈیاں جے مسلماناں دیاں، ہاں۔ اک گڈی تہاڈی جائے گی۔ اچھا۔ ایہہ معاہدہ ہویا سی۔ اچھا۔ ایہہ فیر گڈی جیہڑی ایتھے ڈک لئی۔ فیر اوہ خبراں تے کھلری تیاں، ایہناں دیاں وی خبراں اودھر بھیجیاں۔ لے جی، پئی سی حساب دی نا، نکی پئی سی جی، 4 وجے، 5 وجے دی گڈی۔ اگے گرمی دے دن۔ ہاں۔ بھکھے بھاکھے۔ ہن اوہ پئی نی وچ لیلا لین، کڑیے وا ترس وی آؤندا ای آ۔ نکے نکے بچے کہ بئی سانوں کوئی پانی دا وی، ترلے تے منتاں کرن۔ تے گڈی دے تھلے اترن the order نہیں، فوج پھر رہی، اوس آکھیا جیہڑا تھلے اترے گا گولی وجے گی۔ نہ پانی پیے۔ لاگوں دی وہنیا جیہا چلدا سی، اوہدا کہنا، اوہناں نے آکھنا، "سانوں ایتھوں بھر دے۔" اچھا۔ اوہ وی نہ ملے۔ اچھا۔ اوہناں کہیا نہ دیو جی۔ اچھا۔ ایہناں نے جیہڑا ایہہ اودھر تسیں وی مسلماناں نے ویکھو، اوہناں آکھیا، "ایہہ تہاڈا کیتا تہاڈے اگے آؤندا۔" اچھا۔ اوہ آکڑو کڑی آوے دے کتے جیہڑے نیں اوہ، اوہ سانوں گھلدے آ، اسیں اوہناں دا بی مار دیاں گے کتیاں دا جیہڑا تہاڈے اتے ڈک کے۔ اوس آکھیا، "اوتھے تسیں چلے گئے تے ساڈے یار لگدے او۔" اوہ نہیں سکھ، ہاں۔ اوہناں نوں نہیں دیکھدا بئی ساڈے وی جانا۔ ہاں۔ اوہناں نال وی ایہہ حال ہووے گا۔ لے بئی فیر جدوں ڈیرے والی گڈی اپنا نا اوتھے خبر آ گئی بئی نکل گئی آ۔ ہاں۔ بڑا جیہڑا سڈ جڑیا سی اوہ گڈی نوں۔ اچھا۔ بچن دا کوئی حال نہیں سی، اللہ بچا چھڈی آ۔ ہاں۔ کوئی گناہ نہیں ہویا، اوہ کڈھ دتی۔